وقت سیدہ کائنات بلوغت نو پہنچیا نے جوان ہویاں نے اس وقت ہاں جی جڑے نیک خصلت عرب والے لوگ سن امیر تے رئیس سن دیندار سن چنگے سن سارے نے وارو واری نکاح دی خواہش فرمائی ہے ہاں جی رشتہ منگائے میرا آقا نامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ہی فرما دیتا فرمایا میں اپنی بیٹی دا رشتہ خود نہیں کراں گا جو رب حکم فرماوے گا میں محمد اوندے تے عمل کراں گا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے بھی نکاح دی خواہش ظاہر فرمائی ہے انہاں پاک ہستیاں نے ہاں جی عثمان غنی نے بھی نکاح دی خواہش ظاہر فرمائی ہے ہاں جی حضرت سیدنا سعد بن معاذ انہاں بھی نکاح دی خواہش ظاہر فرمائی ہے اور کئی نیک خصلت لوگاں نے نکاح دی خواہش ظاہر فرمائی ہے آقا نامدار نے یہی فرمایا اے میرے یارو رب جتے مہر لا دے گا میں محمد اوتے رشتہ کراں گا اوتے اپنی بیٹی دا مقدر بنا دیواں گا اللہ دے بندیاں بڑے بڑے آئے لیکن جو رب نو منظور سی حقیقت بھریاں گلاں سن تاکہ شادی کرنا تینو ہمیشہ واسطے دیندار بنا دے وے جنی اجازت ہے تیرے سامنے رکھاں گا لکاواں گا نہیں تاکہ حقیقت سمجھ میں آ جاوے ہاں جی سیدنا ابو بکر صدیق آپ نے سوچیا دل دے اندر یار سن عمر بھی یار سن عثمان غنی بھی یار سن یار ہمیشہ چنگیائی سوچ دے ہوندے نے کدے برائی نہیں سوچ دے انہاں پاک ہستیاں نے سوچیا ساڈا خیال ذہن مندا ہے جویں بندہ آندا ہے میرے ذہن مندا ہے کہ نبی پاک نے اس رشتے نو علی پاک واسطے پسند کیتا ہے سیدنا ابو بکر صدیق آپس دے اندر بیٹھ کے یار نار رل کے مشورہ پیا کردے نے لگدا علی پاک واسطے پسند کیتا ہے رب دا بھی فیصلہ یہی ہے حضور پاک دا فیصلہ بھی یہی ہے جدو آپس دے اندر مشورہ کیتا ہے حضرت سعد بن معاذ بول دے نے کہنے لگے اے ابو بکر صدیق رب کرے دونوں اس مشورے ہوتے عمل دی توفیق مل جاوے یار غار نے بھی لفظ بولے آئے لگتا ہے سارے نے رشتے دا ہاں جی اظہار کیتا ہے لیکن علی پاک نے نہیں کیتا ہو سکتا ہے غربت ہووے ظاہری مالی کمزوری ہووے کیونکہ لوگ ظاہری مال نو اہمیت نہیں دیندے سن اللہ دے دین نو اہمیت دیندے سن کہنے لگے اگر ظاہری کمزوری ہوئی رل کے مدد کران گے مولا علی مشکل کشا دی مل کے علی پاک دی مسجد شریف دے اندر پہنچ جاندے نے جتے آپ امامت فرماندے سن نماز پڑھاندے سن اذاناں دیندے سن اللہ دی یاد تے رب دا فرض ادا فرماندے سن کیا مسجد دے اندر علی پاک موجود نہیں آنیا گوانیا کو پوچھیا معلومات کیتی ہے پتا چلے ایک انصاری دے باغ دے اندر علی پاک اجرت دے خوہ دے وچوں پانی چھک چھک کے باہر دتی جا رہے نے پانی ڈھوتے دے رہے نے مدد کر رہے نے ان دی جڑی اجرت وصول ہونی ہے ان دے نال زندگی دا گزارا کرنا ہے جدو سیدنا ابو بکر صدیق تے عمر پاک حضرت سعد بن معاذ رل کے پہنچ دے نے علی پاک پوچھ دے نے کی ماجرا ہے کی معاملہ ہے اگو جواب دے نے ایک مشورہ کرنا ہے ایک گل کرنی ہے آپ فرما دے نے کی گل کرنا چاہتے ہو حضرت ابو بکر صدیق نے فرمایا اسا تے نالے مشورہ کرنے واسطے آئے ہاں بڑے بڑے لوگاں نے حضور پاک نو رشتے دا اظہار کیتا ہے لیکن آقا نامدار نے یہی لفظ بول کے منع کر دیتا ہے رب فیصلہ کرنا ہے
رب ہی منظور کرنا ہے، جتے رب فیصلہ کرے گا میں محمد قبول کر لواں گا۔ ہاں جی صدقے جاواں، ویکھو رشتے دا طریقہ طے ہون دا کیویں ہو رہا ہے، کیویں نکاح ہوے گا، کنی خوشی کیتی ہے، کیویں ولیمہ کیتا ہے، کیویں اسلام تے چل کے امت مسلمانوں سبق سکھایا ہے۔ جدو مشورہ پیش کیتا ہے علی پاک کہنے لگے ابو بکر صدیق تیری مہربانی مینوں گل چیتے کرائی ہے جڑے پاسے میری توجہ نہیں سی، میرا دھیان نہیں سی، تو مینوں وہ مشورہ دیتا ہے، لیکن نال پریشانی مالی حالات دی کمزوری بھی ظاہر کیتی ہے۔ سیدنا ابو بکر صدیق نے جڑے لفظ بولے نے بڑا توجہ والے نے، جس وقت مالی حالات دی کمزوری پیش کیتی ہے صدیق اکبر نے لفظ بولے نے، آپ نے فرمایا اے علی پاک آقا انعامدار دے نزدیک دنیا انجے مال انجے جویں اڑدا غبار تے مٹی ہوندی ہے، جویں گھٹا اٹھدا ہے مٹی اڑدی ہے دھوڑ اٹھدی ہے، اللہ رسول دی نظر دے اندر دنیا دی یہی قدر ہے۔ دنیا واسطے پریشان نہ ہو، رب آپ انتظام فرما دے گا۔ جس وقت سیدنا علی المرتضی ہاں جی صدقے جاواں یہ مشورہ پسند کیتا ہے، پسند کر کے میرے آقا انعامدار دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے، احترام دے نال، ادب دے نال، شرم دے نال، حیا دے نال، غیرت دے نال، ایمانداری دے نال، اسلام دے تے عمل کرن دے نال علی پاک حاضر ہو جاندے نے۔ ہاں جی صدقے جاواں دروازے تے آئے نے سیدتنا حضرت ام سلمہ، آپ دے گھر دے اندر میرے آقا انعامدار تشریف فرمانے، جلوہ فروز نے علی پاک نے دروازہ کھڑکایا ہے۔ جس وقت دروازہ کھڑکایا ہے میرا آقا انعامدار نے فوراً فرمایا اے میری گھر والی فوراً دروازہ کھول دے، کوئی عام بندہ دروازے تے نہیں آیا، اے او بندہ آیا ہے جڑا خدا تے خدا دے رسول نو بڑا پسند ہے، بڑا پسند ہے۔ اللہ دے بندے آؤ علی پاک آئے، اما پاک حضرت ام سلمہ آپ فرما دیا نے میرے دل دے اندر خیال آیا میں اس بندے نو ویکھاں کیڑا ایڈا خوش قسمت انسان ہے جڑا اللہ رسول نو سب نالوں زیادہ پسند ہے، پیارا ہے، عزیز ہے۔ جو ہی میں دروازے تے جانی ہاں کھولیا ویکھا علی المرتضی ہے، حضور دے چاچے دا بیٹا علی پاک ہے۔ ہاں جی صدقے جاواں حیال کنے سن، گھر دے اندر پیر نہیں پایا، دروازے تے کھلے رہنے۔ اما پاک جدو اگا گھر دے اندر جا کے نظر تو جلی ہو جاندیاں، علی پاک دروازے تے کھلے رہنے۔ اس تو بعد گھر دے اندر قدم فرمایا ہے،